بسم اللہ الرحمن الرحیم۔ تنویر کاظم جعفری دی طرفوں ادبی ستارے دے سامعین نوں السلام علیکم۔ اسیں تہاڈے اپنے چینل ادبی ستارے تے تہاڈے واسطے نویں پنجابی دوہڑے لے کے آئے ہاں۔ امید کردے ہاں کہ دوہڑے تہانوں پسند آن گے۔ تے دوہڑا سنیا اے کہ رنگ ویکھ غریب دی غربت دا کدی بخت دی چادر لاہ کے۔ واہ۔ رنگ ویکھ غریب دی غربت دا کدی بخت دی چادر لاہ کے، نہیں تسے سجن تے مار چھڑیندے خود اپنے شہر بلا کے۔ واہ۔ نہیں تسے سجن تے مار چھڑیندے خود اپنے شہر بلا کے، تے بندے سارے نہیں ہک سوچ دے ہوندے۔ واہ۔ توں ویکھ لویں ازما کے، تے پچھاں نقص تے نہیں تنویر کڈھیندے بیلی پہلے آپ بنا کے۔ واہ۔ پچھاں نقص تے نہیں تنویر کڈھیندے بیلی پہلاں آپ بنا کے۔ تے تینوں یاد تاں ہوسی چن ماہی، او دور ہئی 33 10 دا۔ واہ۔ تینوں یاد تاں ہوسی چن ماہی، او دور ہئی 33 10 دا۔ تے تینوں پن کے تحفے میں دتے۔ واہ۔ محتاج ہاں میں تنخواہ دا۔ واہ۔ اداں چین سکون قرار ہئی آندا، او شعلہ ہئی عشق دی بھا دا۔ ہن ویلا ہو تبدیل گیا اے، ڈھل بخت گیا اے شاہ دا۔ شاہ دا، واہ، واہ۔ تے ہن ویلا ہو تبدیل گیا اے، ڈھل بخت گیا اے شاہ دا۔ تے ڈھولا رجھ گیا اے اج کل پیپراں وچ۔ اچھا۔ ڈھولا۔